شاناں والا ماہ رمضان بڑا سونا ہے، رب العالمین دا مہمان بڑا سونا ہے۔ شاناں والا ماہ رمضان بڑا سونا ہے، رب العالمین دا مہمان بڑا سونا ہے۔ اندے وچ نیکیاں دا ریٹ ود ویندا ہے، اندے وچ نیکیاں دا ریٹ ود ویندا ہے، کرو ایک نیکی رب لکھ چا بنیندا ہے، کرو ایک نیکی رب لکھ چا بنیندا ہے۔ بخشش دا ہوندا ہے اعلان بڑا سونا ہے، شاناں والا ماہ رمضان بڑا سونا ہے۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم صلی علی سیدنا و مولانا وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی والفرقان۔ شاناں والا ماہ رمضان بڑا سونا ہے، رب العالمین دا مہمان بڑا سونا ہے۔ شاناں والا ماہ رمضان بڑا سونا ہے، رب العالمین دا مہمان بڑا سونا ہے۔ اندے وچ نیکیاں دا ریٹ ود ویندا ہے، اندے وچ نیکیاں دا ریٹ ود ویندا ہے، کرو ایک نیکی رب لکھ چا بنیندا ہے، کرو ایک نیکی رب لکھ چا بنیندا ہے۔ بخشش دا ہوندا ہے اعلان بڑا سونا ہے، شاناں والا ماہ رمضان بڑا سونا ہے، شاناں والا ماہ رمضان بڑا سونا ہے۔ ہر ویلے کر سونا ذکر دکارے، ہر ویلے کر سونا ذکر دکارے، روزے رکھ تینوں ہوسی رب دا دیدارے، روزے رکھ تینوں ہوسی رب دا دیدارے۔ رکھ دا جو روزے انسان بڑا سونا ہے، رکھ دا جو روزے انسان بڑا سونا ہے، شاناں والا ماہ رمضان بڑا سونا ہے، شاناں والا ماہ رمضان بڑا سونا ہے۔ لیلۃ القدر بھی اندے وچ آؤندی ہے، لیلۃ القدر بھی، لیلۃ القدر بھی اندے وچ آؤندی ہے، خوش نصیب بندیاں دی بخشش کراندی ہے، بخشش دا ہوندا ہے، بخشش دا ہوندا ہے، اعلان بڑا سونا ہے، شاناں والا ماہ رمضان بڑا سونا ہے،
شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے قید وچ کر گھنو سارے شیطانے قید وچ کر گھنو سارے شیطانے آرام نال روزہ رکھے سونا مسلمانے آرام نال روزہ رکھے سونا مسلمانے مومنان دے اللہ نگہبان بڑا سونا ہے شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے اللہ پاک دی بہت بڑی مہربانی جس خالق کائنات نے دنیاوی اعتبار دے نال بھی موسم بہار عطا فرمایا ہے روحانی اعتبار دے نال بھی موسم بہار عطا فرمایا ہے تندرستی بھی ہوئے صحت بھی ہوئے جوانی بھی ہوئے رزق دی فراوانی بھی ہوئے تمام نعمتاں ہون امن دی حالت ہوئے باوجود اس دے اگر کوئی روزہ نہ رکھے وہ کوئی بد نصیب شخص ہو سکتا ہے خوش نصیب ہونے جنہاں نو روزہ رکھن دی توفیق ملی تلاوت کرن دی توفیق ملی اور لیلۃ القدر دی تلاش دے اندر راتاں جاگ کے اللہ پاک دی عبادت کرن دی توفیق ملی وہ خوش نصیب تے خوش قسمت لوگ نے جیڑا بندہ لگاتار اپنی پوری کوشش کردا ہے آخری عشرے دے اندر راتاں جاگدا ہے لیلۃ القدر دی تلاش دے اندر اللہ پاک انہوں اجر عظیم دے نال نواز دیں دیکھو نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بندہ نماز عشاء با جماعت ادا کردا ہے اٹھ کے نماز فجر با جماعت ادا کر لیندا ہے اللہ او دے نامہ اعمال دے اندر ساری رات دے قیام دا تہجد دا اجر لکھ دیندے راتاں نو قیام کرن دی اللہ پاک جنہاں نو باقاعدہ توفیق دے دے وے وہ تے بڑے ہی خوش نصیب لوگ نے آؤ میرے مسلمان بھائیو چند ایک منٹاں دے اندر آپ احباب دے نال ہم کلام کہ اللہ وحدہ لا شریک دے سونے نبی پاک علیہ السلام راتاں نو کھڑے ہو کے اللہ دے سامنے روندے گڑ گڑاں دے قرآن سنو پڑھو لیکن جویں سنن دا پڑھن دا حق کے لوگاں نے قرآن پاک نو چند ایک چیزاں دا ذریعہ بنا رکھے ہے حالانکہ قرآن ساڑھے واسطے ضابطہ حیات پوری زندگی گزارن دے طریقے سلیقے رنگ ڈھنگ لے کے آیا قرآن رمضان المبارک دے اس بابرکت مہینے دے اندر نازل ہویا اور جنیاں بھی آسمانی کتاباں نازل ہوئیاں نے ساریاں رمضان دے مہینے دے اندر ہی نازل ہوئیاں کیونکہ روزے تے نازل ہوئے نے سن 2 ہجری دے اندر نبی پاک علیہ السلام دی نبوت دے 15ویں سال جا کے اے جڑے دن اور مہینیاں دی ترتیب ہے نا رمضان شوال ذوالقعدہ ذوالحج محرم سفر اے اللہ پاک نے زمین و آسمان بنان تو پہلے ہی لگا چھڑی حضرت ابراہیم علیہ السلام تے صحائف دا نزول رمضان دی 1 تاریخ نو ہویا ہے شیخ البانی رحمہ اللہ نے اپنے سلسلہ صحیحہ دے اندر ذکر فرمایا ہے اور حضرت موسیٰ علیہ السلام تے تورات دا نزول رمضان دی 6 تاریخ نو ہے عیسیٰ علیہ السلام تے انجیل دا نزول رمضان دی 13 تاریخ نو ہے داود علیہ السلام تے زبور دا نزول رمضان دی 18 تاریخ نو ہے اللہ پاک نے 24 رمضان المبارک نو قرآن حکیم دا نزول فرمایا ہے ایک پاسے تساں سن رکھے ہے ایک قرآن 23 سالاں وچ نازل ہویا ہے ایک پاسے نبی پاک علیہ السلام نے فرمایا ایکو رات وچ نازل ہویا یہ دا مطلب ہے کہ قرآن پاک اللہ پاک نے لوح محفوظ اندر زمین و آسمان بنان تو 2000 سال پہلے اللہ نے قرآن پاک ایک قرآن اللہ پاک دی گفتگو ہے اللہ پاک دیاں باتاں فرشتیاں کولوں لکھوا کے لوح محفوظ دے اندر محفوظ فرما دیتا ہے ہون جدوں رمضان المبارک دی
24 تاریخ آئی ہے اللہ نے سارا قرآن اتار کے این جناب آسمان دنیا تے ایک مقام تے محفوظ فرما دیتا ہے. پھر جویں جویں لوڑ پیندی گئی ہے حضرت جبریل امین لے کے سونے نبی پاک دی خدمت اندر حاضر ہوندے گئے. اور اے رمضان نزول قرآن دا مہینہ ہے. ساری کائنات دے خالق و مالک اپنی مقدس کتاب قرآن حکیم اندر اعلان فرما رہے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان. اللہ فرما دے نے اے رمضان او مہینہ جد اندر اساں قرآن نو نازل فرمایا ہے. اے قرآن لوگاں واسطے ہدایت دا منبع بن کے آیا ہے. حق باطل دے درمیان فرق کرن والی کتاب بنا کے اساں اینو نازل فرمایا ہے. رمضان المبارک دا قرآن پاک دے نال بڑا گہرا تعلق ہے. ساری کائنات دے امام پیغمبر رمضان المبارک دے اندر روزانہ جبریل نبی پاک علیہ السلام دے کول آ جاندے. اللہ دے نبی حضرت جبریل نو قرآن سنا دے. جبریل سونے نبی پاک نو قرآن سنا دے. قرآن پاک دی تلاوت دا اہتمام کیتا جاندا. قرآن پاک دا دور ہوندا. قرآن تے رمضان دا تعلق صرف اور صرف دنیا اندر ہی نہیں بلکہ کل قیامت والا دن ہوئے گا. صحیح مسلم دے اندر حدیث ہے ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جہان نے فرمایا الصیام والقرآن یشفعانی للعبد یوم القیامہ. فرمایا جدوں اللہ دے دربار دے اندر روزہ دار آئے گا روزہ سفارشی بن کے آ جائے گا. روزہ آکھے گا اللہ جی اے جڑا بندہ ہے سارا دن اے حرام تو تے بچی ہی بچی ہے انہیں تیرے حکم تے حلال نو می چھڑیا سی. اللہ جی اس بندے نو معاف کر دیتا جائے. ادھروں قرآن آ جائے گا سفارشی بن کے. قرآن آکھے گا یا رب العالمین اس بندے نو معاف کیتا جائے. اے دنوں نو میریاں تلاوتاں کردا سی. اے راتاں نو کھڑا ہو کے قیام کردا سی. اے قیام اندر مینوں پڑھدا سی. اے قیام اندر مینوں سندا سی. اللہ فرمان گے او روزہ او قرآن تاڑیاں سفارشاں قبول کر لیاں نے. اللہ فرمان گے او میرے بندے میں رب نے تیرے واسطے جنت دے دروازے کھول دیتے نے. جا میری جنت دے اندر داخل ہو جا. اے قرآن تے روزہ سفارش کرنگے. روزہ دارانو کل بخشونا قرآن تے روزے نے. روزہ دارانو کل بخشونا قرآن تے روزے نے. سنے رب نو جا کے منونا قرآن تے روزے نے. جنہ روزے دا اہتمام کیتا راتی رج رج یار قیام کیتا. جنہ روزے دا اہتمام کیتا راتی رج رج یار قیام کیتا. انہوں کی ملے گا او تنبو رحمت دا بن جانا قرآن تے روزے نے. روزہ دارانو کل بخشونا قرآن تے روزے نے. تے جڑے قرآن دے کاری جڑے قرآن دے حافظ نے او لوگو اے کنے خوش نصیب نے. آج ویکھو
ویکھو نا جناب لوگ کہندے نے مدارس نے سانو کی دیتا ہے، اے مدارس کادے واسطے بنائے گئے نے؟ او میں کہنا آؤ رمضان دیاں بہاراں ویکھو، ہر مسجد دے اندر مدرسے دا پڑھیا ہویا قرآن دا حافظ قرآن کھڑا ہے، مدرسے دا پڑھیا ہویا عالم دین تانوں واز کر رہا ہے، مدرسے دا پڑھیا ہویا منبر تے کھڑا خطیب تانوں جناب خطبہ دے رہا ہے، اصلاح فرما رہا ہے، مدرسے دا پڑھیا ہویا مفتی تانوں فتوہ دے رہا ہے۔ او اینا علماء کرام، اینا حفاظ کرام، اینا قرآن کرام دی برکت دے نال اے فضاواں نے، اے ہواواں نے، اے جہان جیڑے سجے ہوئے نے، بہاراں لگیاں ہویاں نے، اللہ پاک دیاں رحمتاں تے برکتاں نازل ہو رہیاں نے۔ جس مسجد وچ جاؤ گے اوتے تانوں حافظ قرآن ملے گا، اے رمضان تے قرآن دیاں برکتاں نے۔ ایویں انہاں علماء کرام دے بارے، انہاں قرآن کرام دے بارے، حفاظ کرام دے بارے لوگ گلاں کر دے نے، اللہ جاندا ہے انہاں دیاں قربانیاں نے، انہاں دیاں محنتاں نے، او انہاں دی وجہ تو اج دین اسلام اللہ دے فضل و کرم دے نال گھر گھر پہنچ چکیا ہے، مشرق تو لے کے مغرب تک تیزی دے نال اس قرآن دی آواز بڑھتی جا رہی ہے، پھیلتی جا رہی ہے، اور ایک وقت آئے گا جس تیزی دے نال اے دین پھیل رہا ہے، علماء محنتاں کر رہے نے، دین والے محنتاں کر رہے نے، انشاءاللہ پوری دنیا تے اگر کوئی چیز ہوئے گی، اگر کسی چیز دا غلبہ ہوئے گا وہ رب دا قرآن ہوئے گا یا سونے محمد دا فرمان ہوئے گا، محنتاں دے نال۔ ماشاءاللہ روزہ دارانوں کل بخشونا قرآن تے روزے نے، او جیڑا ماہر بالقرآن ہو سی، او جیڑا ماہر بالقرآن ہو سی، سونے اللہ دا خاص مہمان ہو سی، پروٹوکول پڑھا گیا تونا قرآن تے روزے نے، قرآن تے روزے نے۔ جیڑا جیڑا قرآن پڑھے گا، جیڑا جیڑا قرآن نال دل لگائے گا، جیڑا جیڑا قرآن دیاں تلاوتاں کرے گا، انہوں کی ملے گا، او تیرا انجداد استقبال خوشی، او تیرا انجداد استقبال خوشی، نہ جگنو خواب خیال خوشی، او تیرا انجداد استقبال خوشی، نہ جگنو خواب خیال خوشی، تینوں تم گیا نال سجونا قرآن تے روزے نے۔ جنہ قرآن پڑھیا ہوئے گا، قرآن نال محبتاں کیتیاں ہونگیاں، یہ مقام انہوں نے ملے گا۔ ساری کائنات دے امام پیغمبر نے اور لوگوں قرآن کیویں پڑھ دے، اللہ دے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے سامنے کھڑے ہو جان دے، قرآن پاک دیاں تلاوتاں فرما دے، جتھے جہنم دیاں آیتاں آن دیاں جہنم تو ڈر کے اللہ کولو پناہ مانگ دے، جتھے حشر نشر دیاں آیتاں آن دیاں، جتھے قبر دیاں آیتاں آن دیاں، جتھے اللہ دی عذاباں دیاں باتاں آن دیاں، اللہ دی نبی اکھیاں چوں آنسو بہا دین دے، اور جتھے پیاری جنت دیاں گلاں آن دیاں، جتھے جنت دیاں نعمتاں آن دیاں، سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ کولوں جنت دا سوال کر دے، اللہ کولوں جنت مانگ دے۔ ویکھو نا صحیح مسلم شریف دے اندر لکھے آئے، ایک رات اللہ دی نبی اللہ دے سامنے کھڑے ہوئے نے، ساری رات گزر گئی ہے، ساری رات گزر گئی ہے، اللہ دے نبی ایکو آیتی تلاوت کر دے جا رہے نے کہ عام دے اندر کھڑے ہوئے نے، تے آیت کی ہے تُعَذِّبْهُمْ فَإِنَّهُمْ عِبَادُكَ وَإِن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم۔ جدا ترجمہ اے وے، اے اللہ جی،
اے جڑے میرے امتی نے ساڑے نبی پاک پہ مانگ دینے اے اللہ جی اے جڑے تیرے میرے امتی نے اللہ جی انہوں عذاب نہ دینا ہے اللہ سونیاں تیرے ہی آخر بندے نے اللہ سونیاں انہوں عذاب نہ دینا ہے جے تو معاف کر دے میں اللہ جی تسی تے غالب حکمت والی ذات نبی پاک ساری رات گزر گئی اللہ پاک نے حضرت جبریل امین نو بھیجے آئے جبریل جاؤ میرے سونے محمد پاک دے کول جا کے دسو سونیو بس کر دیو اینا نہ تھکاؤ اپنے آپ نو اینا نہ رلاؤ اینا تسی اپنے آپ نو نہ ستاؤ بس کر دیو سونیو بس کر دیو جدوں جبریل آئے نے سونیو رونا کس گل دائے آپ فرما دینے او جبریل میں اپنی امت دیاں خیران پیا منگنا ہے اپنی امت واسطے اللہ کو سوال پیا کرنا ہے اپنی امت واسطے دعاواں پیا کرنا ہے او یار جڑا نبی دنیا دے اندر بھی ساڑے واسطے دعاواں کردا ہے کل قیامت والے دن بھی اللہ دے ہاں سونے نبی پاک سجدے گر جان گے نبی پاک فرمان گے اے اللہ جی میرے امتی جہنم دی آگ اندر گئے نے میں محمد کولوں برداشت نہیں ہو رہا اللہ جی میں سفارش کرنا ہے میرے امتیاں نو جہنم وچوں کڈ کے جنت دا داخلہ دے دیو اللہ پاک سونے نبی پاک دے امتیاں نو جنت دے اندر داخل کرنگے بار بار نبی پاک سجدہ کرنگے حتیٰ کہ جدے دل دے اندر ایک رائی دے دانے دے برابر بھی ایمان ہے انہوں بھی جہنم وچوں کڈ لیا جائے گا انہوں بھی جہنم تو آزادی مل جائے گی او دنیا والے ہو میرے نبی امتیاں واسطے رون دینے او امتیوں اسامی کدے اکھیاں چوہاں سو بہا کے اللہ کو جہنم دیاں پناواں منگیاں کے نہیں اللہ جی جس چیز دیاں دعاواں جس چیز دیاں خیراں ساڑا نبی ساڑے واسطے منگدا رہا اللہ جی اس جہنم تو محفوظ فرما لینا ہے اللہ جی قیامت دیاں ہولناکیاں تو محفوظ فرما لینا ہے اللہ جی اپنے سخت عذاباں تو محفوظ فرما لینا ہے او جہنم قیامت والے دن جنہوں 4 ارب 90 کروڑ فرشتے لے کے آنگے پھر بھی انہاں فرشتیاں دے کولوں چھوٹ رہی ہوئے گی او کڑکاں تے چیخاں مار رہی ہوئے گی او دنیا کائنات اندر بسن والے ہو اللہ جبریل نو واپس بھیج دینے جبریل جاؤ میرے سونے نو میرا پیغام دے دیو اللہ فرما دینے سونیو پاس کر دیو اپنے آپ نو اینا نہ تھکاؤ اپنے آپ نو اینا نہ رلاؤ اللہ فرما دینے کل قیامت والا دن ہوئے گا سونیو اپنی امت دے بارے تسی جیویں آکھو گے اسی اومی کر لواں اپنی امت دے بارے تسی جویں آکھو گے اسی ہومی کر لواں گے اور نبی پاک تے راتاں نو اللہ دے سامنے کھڑے ہوندے میں اللہ کو دعا کرنا یا اللہ اے عمر مسجد دے نمازیاں تے اللہ سونے اپنی رحمت دا نزول فرما دے یا اللہ اس نمازیاں انہاں نمازیاں تے حباب جماعت تے اس مسجد دی انتظامیاں تے جڑے اہتمام کر دینے راتاں نو لوگ قیام کر دینے علماء کرام دے بیانات سن دینے اللہ سونے اور ساریاں خیران سانو دے دیوی جڑیاں ساڑے نبی نے ساڑے واسطے منگیاں ساری رات کھڑے رہیں دے اللہ دے نبی اللہ دے سامنے رون دے امہات المومنین کہیں دیاں نے نبی پاک دیاں کھیاں دے آنسوان دی وجہ تو زمین بھی گلی ہو جان دی اللہ دے نبی نے لمبے سجدے کر دے لکھن دشمن بیتاری لیاقت اے یو جئی گوے کٹن راتاں مسلے تے کھلوتے ہیں پیر سج جامن خدا آکھے نہ جاگتنا عبادت اے یو جئی گوے
اللہ دے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو نبی پاک دے یاراں نے پوچھیا اے سونیوں بڑھاپا آ گیا ہے، تاڑی داڑی دے اندر بال سفید آ گئے، آپ نے فرمایا او میرے صحابیو مینوں قرآن دیاں سورتاں نے بڑھیاں کر دیتا ہے، سورہ مرسلات نے بڑھیا کر دیتا ہے، سورہ نبا نے بڑھیا کر دیتا ہے، نازیات نے بڑھیاں کر دیتا ہے، اے قرآن دیاں سورتاں سورہ ہود نے بڑھیا کر دیتا ہے، جنہ دے اندر آخرت دا ذکر ہے، جنہ دے اندر پل صراط دا ذکر ہے، جنہ دے اندر جہنم دیاں ہولناکیاں دا ذکر ہے، جنہ دے اندر قیامت دے عذاباں دا ذکر ہے، نبی پاک پڑھ پڑھ کے روندے نے، اللہ کے آنسو بہاندے نے۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن روئی جا رہے نے، نبی پاک فرماندے نے ابو بکر کیوں روندے ہو؟ حضرت ابو بکر صدیق کہنے لگے سونیوں سورہ زلزال نے رلا کے رکھ دیتا ہے، قرآن پاک دے 30ویں پارے دی ایک چھوٹی جئی سورت ہے جدا نام زلزال ہے، اور زلزلہ کیویں برپا ہوئے گا، قیامت کیویں آئے گی، لوگ قبراں وچوں کیویں اٹھن گے، اعمال نامے کیویں تولے جان گے، ذرہ ذرہ دا حساب ہوئے گا، اللہ دے سامنے حساب دینا پینا ہے۔ حضرت ابو بکر صدیق پڑھ دے نے نالے روئی جان دے نے، تے پیارے ابو بکر صدیق جڑا راتاں دا قیام کر دے نے، اپنے گھر اندر کھڑے ہوندے نے، اینا روندے نے، اینا روندے نے، اللہ دے سامنے محلے دے لوگ جمع ہو جاندے نے، تے پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ یار پاویں جڑے بھی جرلی جوان سن لیکن اللہ کولوں ڈر ڈر کے رون والے سن۔ ایک رات پیارے عمر انج کر کے گزر رہے نے، ایک بندہ تلاوت پیا کردا ہے، سورہ طور پیا پڑھدا ہے، تے پڑھدا کیے عذاب ربک لواقع ما لہ من دافع، جدہ ترجمہ آئے بے وہ ایک دن آن والا جے لوگو بے شک تھاڑے رب دا عذاب واقعہ ہون والا ہے، اس عذاب نو کوئی دنیا دی طاقت روک نہیں سکے گی۔ جدوں پیارے عمر نے ایک گل سنی ہے، پیارے عمر رون لگ پے، اینا روئے گل دل تے ہی لے گئے، پیارے عمر بیمار پہ گئے، اکھیاں دے گرد ہلکے بن گئے، اللہ کولوں ڈر ڈر کے اینا رو رہے نے۔ حضرت سیدنا عثمان غنی کھڑے ہوندے نے، قرآن پڑھ دے نے، اکھیاں چوں آنسو بہاندے نے، پیارے علی کھڑے ہوندے نے، قرآن پڑھ دے نے، اکھیاں چوں آنسو بہاندے نے۔ حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اپنی جناب اہلیہ دی گود اندر سار رکھیا ہویا ہے تے روئی جا رہے نے، گھر والی پوچھ دیئے اے میرے سر دے تاج کیوں روندے ہو؟ حضرت عبداللہ بن رواحہ کہنے لگے اے اللہ دیئے بندیے میں نو قرآن دی ایک آیت نے رلا دیتا ہے، ایک آیت نے، اور غردرہ رکھ کے سوچیا جی مومنو مسلمانو اساں کنیاں ایتاں سنیاں، اساں کنیاں ایتاں پڑھیاں، کیا ساڑھے دل دی اندر بھی کوئی احساس پیدا ہوئے ہے یا کہ نہیں؟ ایک آیت نے رلا دیتا ہے، وہ آیت کیڑی ہے وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا، اس دن کیسا حال ہوئے گا جس دن ہر بندے نے پل صراطوں گزرنا ہی گزرنا ہے۔ پل صراط ہوئے گی جہنم دے اوپر، تلوار دی دھار نالوں زیادہ تیز، کچھ اللہ دے نیک بندے فرمایا جمیں بجلی چمک دیئے آسمانہ تو گر دیئے، وہ بجلی نالوں میں تیز پل صراط تو انہوں نے گزار دیتا جائے گا۔ اللہ دے خاص بندے، اللہ سانوں بھی انہوں میں شریک کر لوے، اور کچھ لڑکھڑاں دے ہوئے جہنم دی آگ دا ایندھن بن جان گے۔ اور لوگوں رب کو نہ ڈرو،
قرآن پاک سنو پڑھو تے حضرت سیدنا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا حال جدوں بھی قرآن پڑھ دے اکھیاں چوں آنسو بہان دے ویکھو نا جڑے فضیل بن عیاض نے ایک بہت بڑا ڈاکو فضیل بن عیاض انہاں دے محلے دے کول پنڈ دے کول رات دا ویلا ہے ایک قافلہ رکیا ہویا ہے جناب باہر نکل دے نے پوچھ دے نے او قافلے والے ہو ایتھے کیوں رکے ہو قافلے والے نے دسیا ہے اسی اس واسطے رکے ہوئے ہیں ایتھے فضیل نامی ایک بہت بڑا ڈاکو ہے وہ لٹ لیندا ہے وہ دے ڈر دی وجہ تو فضیل دا دل کمب گیا فضیل کہنے لگا او یار میرا اے تعارف ہو گیا ہے لوگ میتھوں ڈرن لگ پائے نہیں کل قیامت والا دن ہوئے گا میرا کی بنے گا جدو بندہ ڈر جائے نا احساس پیدا ہو جائے دل دے اندر پھر گل بن جاندی ہے اللہ دے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس احساس دے بارے بڑیاں حدیثاں بیان کیتیاں نے فضیل بن عیاض فوراً سجدے گر گیا ہے ادھروں قافلے والیاں چوں ایک بندے نے ایک آیت کریمہ پڑھی ہے علم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ حالے او وقت نہیں آیا لوگ اللہ کو ڈر دے کیوں نہیں اے فضیل اینا ڈر گئے فضیل نے سچی توبہ کر لئی معافیاں مانگ لیاں مدینے چلے گئے علم حاصل کیتا ہے آخرکار او بھی وقت آیا ہے فضیل بن عیاض بہت بڑے عالم بن گئے اللہ دے ولی بن گئے ایک آیت نے فضیل دی زندگی بدل دیتی اور یار میں کنیاں ایتاں سن لیاں ہر سال تراویاں پڑھنا ہر سال قیام کرنا جے میری زندگی نہیں بدلی انہاں تراویاں دا پھر مینوں کی فائدہ ہے جے میری زندگی دے اندر تبدیلی نہیں آئی انقلاب نہیں آیا پھر مینوں انہاں جناب قیاماں دا کی فائدہ ہے او دنیا کائنات اندر زندگی بسر کرنے والو آؤ قرآن دے ذریعے اپنی زندگی بدلو آؤ قرآن دے ذریعے اپنے جناب والا معاملات بدلو جڑا بندہ قرآن پڑھن تو پہلے جھوٹ بول دائے بعد وچ بھی جھوٹ بول دائے انہیں قرآن کو سکھیا ہی کچھ نہیں جڑا قیام بھی کیتی جاندہ ہے دو نمبریاں بھی کیتی جاندہ ہے جڑا تراویاں بھی پڑھی جاندہ ہے دھوکے فراڈ بھی کیتی جاندہ ہے لوگاں دا حق بھی کھادی جاندہ ہے او دنیا کائنات اندر بسن والے ہو او جڑا بندہ اس دنیا کائنات دے اندر قرآن پاک بھی پڑھ دائے نال گناہ وچ بھی مبتلا ہے کوئی فائدہ نہیں یار انہوں قرآن پڑھن دا ویکھو نا نبی پاک علیہ السلام دے یار جنہ دیاں زندگیاں قرآن دی ایک ایک آیت سن کے بدلیاں نے اور قرآن ایسی کتاب انقلاب ہے جے دل وچ آ جائے انقلاب دل وچ آ جاندہ ہے جے اے کسے دے گھر وچ کتاب آ جائے گھر وچ انقلاب آ جاندہ ہے جے کسے ملک وچ آ جائے اوتھے انقلاب آ جاندہ ہے میں قربان جاواں ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جہاں نے فرمایا اقرأ القرآن فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شَفِيعًا لِأَصْحَابِي لوگو قرآن پڑھیا کرو کل قیامت والا دن ہوئے گا ایک قرآن تاڑیاں سفارشاں کرے گا تاڑا سفارشی بن جائے گا اور یار قرآن پڑھو اکھیاں چو آنسو بہا کے قرآن پڑھو اللہ کو نال دعاواں کرو چند راتاں رہ گئیاں رمضان المبارک دیاں اور پتہ نہیں جڑا آئندہ رمضان ہے وہ ساڑی زندگی دے اندر دوبارہ آنا ہے کہ نہیں سانو نصیب ہونا ہے کہ نہیں جویں ساڑے پہلے اس دنیا تو چلے گئے اور یار آپاں بھی دنیا تو چلے جانا ہے آپاں بھی دنیا فانی نو چھوڑ جانا ہے آپاں بھی اس دنیا تو کوچ کر جانا ہے انہوں آخری راتاں سمجھ لائے آخری لمحے سمجھ لائے اللہ کو لو مانگتے سہی اللہ فرما دینے وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي
استجب لکم جڑا بندہ مینوں پکار دائے میں اپنے بندے دی پکار سننا وا فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ او میرے بندیو میں تے تاڑی شان رگ نالوں میں زیادہ تاڑے قریباں میرے کولو منگو تے سینا مینوں پکارو تے سینا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ فرمایا سونیو جیڑا بندہ میرے بارے پوچھے انہوں دسنا ہے اللہ تاڑے بہت ہی زیادہ قریب نے اللہ فرما دے جیڑا بندہ میں رب دے سامنے ہاتھ پلا دیندہ ہے میرے کولو منگ دائے میں رب نو پھر شرم آؤں دی ہے اپنے بندے دے ہتھانوں خالی واپس لٹا دیں اتنی بڑی غفور و رحیم ذات ہے فرمایا ساری زندگی دے گناہ لے کے آجا تے پھر جڑا آویلے نا سہری دا ویلا ادوں تے اللہ اپنے بندیاں نو آوازاں دین دینے کی آواز دین دینے آجا منگ لے جو کچھ چانا ہے آجا منگ لے جو کچھ چانا ہے تیرا رب گاں کیوں شرمانا ڈر غیراں دیکھیوں جانا ہے پڑھو لا الہ الا اللہ اچھی بات نال پڑھ لو پڑھو لا الہ الا اللہ اللہ اپنے بندے نوں پکار رہے نے اللہ دی پکار دا کسے نے ترجمہ کیتا ہے او میرے بندے میں کوئی دور محل بنایا نہیں مینوں ملنے دا لگدا کرایا نہیں او میں کوئی دور محل بنایا نہیں مینوں ملنے دا لگدا کرایا نہیں میں کوئی چوکی دار بٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ اوے ایویں لبدا پھرنا ہے مینوں بیابان اندر میں تے وسدا ہاں تیری جان اندر قرآن پاک دی اندر 7 مرتبہ اللہ نے فرمایا میں رب اپنے عرش تے مستویاں بیذاتی ہی لیکن اپنی قدرت دے نال اپنے اختیار دے نال ہر جگہ تے موجود ہاں ہر شے دا کنٹرول میرے ہاتھ دے اندر ہے اوے ایویں لبدا پھرنا ہے مینوں بیابان اندر میں تے وسدا ہاں تیری جان اندر او ذرا مار کے ویکھ دیان اندر پڑھو لا الہ الا اللہ اللہ کولوں رج رج کے دعاواں کرو اوئی کوئی ذات ہستی ایسی ہے جدا اعلان ہے جے میرے کولوں نہیں منگو گے میں تاڑے نال ناراض ہو جاواں گا جے میرے کولوں منگ دے رہو گے میں عطا کردا رہواں اور فرمایا جڑا بندہ اللہ کولوں دعا نہیں نہ کردا دعا نہیں کر او خوش نہ ہوئے کہ میں دعا نہیں کردا اللہ نے مینوں بہت عطا کیتا ہے اللہ اس بندے نو دعا دی توفیق ہی نہیں دیندے جدی اللہ پاک نے دعا قبول ہی نہیں کرنی تے جیڑا بندہ دعاواں کردا ہے نا زیادہ تو زیادہ وہ سمجھے اللہ نے مینوں توفیق دیتی ہے اور اللہ دے ہاں میری دعا نو شرف قبولیت دے نال نوازیا جا رہا ہے زیادہ تو زیادہ اللہ پاک دے کولو منگو دعاواں کرو پکارو اپنے رب نو او پکار سندا ہے حضرت قاری زید صاحب فرما رہے نے 2-4 اشعار سنانے نے اللہ پاک ان ساتھیاں دی محبت قبول فرمائے باقی میری گفتگو دا اختتام ہے ساڈے دل وچ الفت سونے دی
کوئی ہور بسایا نہیں جاندا اوے ساڈے دل وچ الفت سونے دی کوئی ہور بسایا نہیں جاندا اس دل دے تخت تے تاج اتے اس دل دے تخت تے تاج اتے کوئی ہور بٹھایا نہیں جاندا ساڈے دل وچ الفت سونے دی کوئی ہور بسایا نہیں جاندا کوئی ہور بسایا نہیں جاندا او لکھ سونے تے من مونے نے لکھ سونے تے من مونے نے پر آقا دے سامنے کچھ بھی نہیں او لکھ سونے تے من مونے نے آقا دے سامنے کچھ بھی نہیں او جدے حسن تے رب بھی ناز کرے او جدے حسن تے رب بھی ناز کرے انہوں چھوڑ کے جایا نہیں جاندا صدیق تو پوچھیا آقا نے تبوک دے موقع تے جدوں پیارے صدیق نے اپنا سارا سامان لے آکے نبی دے قدماں اندر رکھ دیتا ہے او صدیق تو پوچھیا آقا نے کچھ گھر بھی چھوڑے یا کہ نہیں پیارے صدیق نے اگوں کی جواب دیتا او تیرا حکم ہوئے جے محبوبہ او تیرا حکم ہوئے جے محبوبہ پھر مال بچایا نہیں جاندا او ساڈے دل وچ الفت سونے دی کوئی ہور بسایا نہیں جاندا اللہ پاک عمل دی توفیق فرمائے دعا کرو خصوصی طور تے ابو بکر بھائی مکہ سیڈی سینٹر والے ایکسیڈنٹ ہو گیا سے انہوں دا ماشاءاللہ کافی بہتر نے اللہ انہوں سے دے سارے بیماراں واسطے خصوصی طور تے غزہ دے مظلوم مسلمانہ واسطے دعا کرنی ہے اس وقت بڑی ہی نازک صورتحال ہے بہت زیادہ آج دیاں تازہ ترین ویڈیوز اگر میں تانوں دکھا دیاں آج دی رات اور آج دے دن جنہ ظلم ہویا ہے جویں گوشت دے ٹکڑے چھوٹے چھوٹے بچیاں دے لاشے ماواں دی چیخو پکار جس طرح پوکھ دی وجہ تو روزہ افطار کر رہے نے درختاں دے پتیاں دے نال کس قدر ظلم و ستم دی انتہا ہے اگر میں تانوں دکھا دیاں انی خطرناک صورتحال ہے ہو سکتا ہے یار کسی دا کلیجہ پھٹ جائے اللہ پاک انہاں مظلومہ دی مدد فرمائے امت مسلمہ جڑی ستی ہوئی امت اللہ انہوں جاگن دی توفیق عطا فرمائے بسم اللہ الرحمن الرحیم یا رب الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم اعز الإسلام والمسلمين اللهم انصر الإسلام والمسلمين اللهم انصر الجهاد والمجاهدين اللهم اغفر لحينا وميتنا
وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم استر عوراتنا وآمن رواتنا ساری کائنات سچیا سائیاں ساڑے گناہ معاف فرما یا اللہ اے تیرے بندے تیرے درد فقیر بندے حقیر اللہ جی تساں دے غلام ناچید بندے جھولیاں پھیلا کے بیٹھے ہوئے نے مولا کریم اپنے بندیاں نو اپنیاں بندیاں نو لیلۃ القدر اگر اج دی رات ہے اللہ جی لیلۃ القدر دے سارے خزانے عطا فرما دیو اللہ جی یہ بندے جو کچھ منگ دینے عطا فرما دیو نیک دلی تمناواں حاجتاں خواہشاں آرزوواں ضرورتاں اللہ جی پوریاں فرما دیو اللہ جی دنیا بھی بہتر بنا دیو آخرت بھی سنوار دیو آ سرگی دا ویلا ہے سہانا ویلا ہے بڑا پیارا ویلا ہے اللہ جی تاڑے نبی دا فرمان ہے جڑا بندہ اس ویلے منگدا ہے اللہ اپنے بندیاں دیاں پکاراں سن دینے اللہ خود بلان دینے اللہ جی اسی چولیاں پھلائی بیٹھے ہیں سب تو پہلے اللہ جی معافی دی خیر پا دیو ساڑی زندگی دے گناہ معاف فرما دیو اللہ جی ساڑے دکھ تکلیفاں پریشانیاں دور فرما دیو ساڑے گھراں دے اندر امن فرما دیو اللہ جی ملکاں دے اندر امن فرما دیو یا الہ العالمین غزہ دے مظلومہ دی مدد فرما دیو یا الہ العالمین فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما دیو اللہ جی مظلوم مسلمان انہاں کل کھانا بھی کوئی نہیں انہاں کل رہائش بھی کوئی نہیں انہاں کل مسجداں بھی کوئی نہیں ہاسپٹل بھی کوئی نہیں انہاں کل کوئی سہولت نہیں یا الہ العالمین بھوک دی وجہ تو مر رہنے برود دی آگ برس رہی ہے اللہ جی سرگی ویلے دعاواں پہ کرنے اپنے بندیانو یا الہ العالمین انہاں نو کردار ادا کرن دی توفیق دے دیو اللہ جی غزہ دے مظلومہ دے نال امت مسلمانوں کھڑیاں کر دیو یا الہ العالمین جن مجاہدین کافران دیاں جیلان دے اندر نے اللہ جی انہوں رہائی عطا فرما دیو یا الہ العالمین مسلمانہ دیاں بیٹیاں مسلمانہ دیاں ماواں کافران دیاں جیلان دے اندر نے یا اللہ انہوں رہائی عطا فرما دیو یا الہ العالمین جی شہداء دیاں قربانیاں قبول فرما لو یا الہ العالمین مقرودہ نو کردے ادا کرن دی توفیق دے دیو یا اللہ جڑے کاروبار دی وجہ تو پریشان ہیں انہاں دیاں پریشانیاں دور کر دیو فراوانی والا رزق عطا فرما دیو یا الہ العالمین رزق حلال عطا فرما دیو حرام تو بچن دی توفیق دے دیو اللہ جی جو جو بندے منگ دینے عطا فرما دیو یا اللہ جنہ کل اولاد کوئی نہیں نیک اولاد دے دیو جنہ کل بیٹے کوئی نہیں اللہ جی انہاں نو بیٹے دے دیو جنہ کل بیٹیاں کوئی نہیں اللہ جی انہاں نو بیٹیاں دے دیو یا الہ العالمین ساری کائنات دے سچے آسائیاں یا رحمان یا رحیم یا رب العالمین ساری کائنات دے خالقہ ساری کائنات دے مالکہ جننے ساڑے پیارے ساڑے کلوں جدا ہو گئے مولا انہاں دی بخشش فرما دیو کسے دی امی جان دنیا تو چلی گئی کسے دے ابو جان دنیا تو چلے گئے کسے دا کوئی پیارا کسے دا کوئی پیارا اللہ جی کروٹ کروٹ جنت نصیب فرما دیو اللہ جی جنت دا داخلہ دے دیو جنت دیوں نعمتاں دے دیو یا الہ العالمین اس دنیا کائنات دے اندر حاسدین دے حسد تو محفوظ فرما لو اللہ جی سانو شریران دے شر تو محفوظ فرما لو
یا الہ العالمین بے روزگاراں نو روزگار دے دیو اے اللہ جی جنہاں کول اپنے گھر نہیں اللہ جی انہاں نو اپنے گھر دے دیو یا الہ العالمین ساڈے دلاں دے اندر گناہاں دی نفرت پا دیو نیکیاں دی محبت پا دیو پوری دنیا تے اسلام دا بول بالا فرما دیو یا الہ العالمین ہر بندے دے دل اندر کچھ چھپے راز نے پریشانیاں تے دکھ نے دلوں منہ بول کے نہیں دلوں یا الہ العالمین تیرے بندے تینو کچھ کہنا چاہندے نے اے اللہ اپنے بندیاں دیاں دل دیاں پکاراں سن لے اے اللہ اپنے بندیاں دیاں دل دیاں آوازاں سن لے تو تے کیڑیاں مکوڑیاں دے دلاں دے حال جاننا ہے یا اللہ ساڑے دلاں دے حال سن لے یا الہ العالمین ساڑیاں دعاواں قبول فرما یا اللہ جویں حق سی حق ادا نہیں ہویا تیرا مہمان مہینہ آیا ہے مک چلے آئے ٹر چلے آئے اے اللہ جڑے دن رہندے نے سانو نیکیاں کرن دی توفیق دے دے یا اللہ سانو انہاں لوگاں میں شامل فرمائی اے مہینہ جا کے جنہاں دی سفارش کرے جنہاں دی شکایت کرے یا اللہ انہاں میں سانو شامل نہ کری یا اللہ اپنی رحمت دے خزانے دے دے یا اللہ بخشش دے خزانے دے دے برکتاں دے خزانے دے دے یا الہ العالمین ساڑے نامے جنت لکھ دے یا اللہ اس دنیا داری دے اندر اللہ جی ساڑے کلوں جنیاں بھی کمیاں ہو گئیاں کتائیاں ہو گئیاں غلطیاں ہو گئیاں پلن ہاراں گناہگاراں خطاکاراں سیاکاراں اللہ جی تسی تے غفور الرحیم ہو اللہ جی تسی تے معاف کرن تے قادر ہو اللہ جی سانو نکمیاں نو معاف کر دیو اللہ جی سانو فقیراں نو معاف کر دیو اللہ جی اسی مٹی نالوں پھیڑیاں اللہ جی سانو معاف کر دیو اللہ جی سرگی ویلا ہے یا الہ العالمین تیرے بندے جو جو منگ دے رہے عطا فرما دے یا اللہ امن و سلامتی والی زندگی دے دے یا الہ العالمین قبر حشر نشر دے عذاب تو محفوظ فرما لیں قیامت دیاں جنم دیاں ہولناکیاں تو محفوظ فرما لیں اللہ جی بغیر حساب و کتاب و جنت دے دینا حوض کوثر دے جام نصیبے وچ لکھ دینا اللہ جی اپنا اپنے نبی دا دیدار سانو کروا دینا اللہ جی اساں عام جنت وچ نہیں جانا اساں جنت الفردوس وچ جانا ہے اللہ جی فردوس دے دیو اللہ جی جنت الفردوس دے دیو جتھے تاڑا تے تاڑے سونے حبیب دا دیدار ہوئے اللہ جی جنت دے دیو یا الہ العالمین ساڑے تے راضی ہو جاؤ اللہ جی ساڑے تے راضی ہو جاؤ یا الہ العالمین اسی بڑے کملے تے نکمے جے لوگاں سانو منگن دا ول نہیں آندا اللہ جی اسی مانگ نہیں سکدے یا الہ العالمین جو تساں دے علم اندر بہتر ہے بن منگیوں عطا فرما دیو سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.